کیڑی؟ امام نے فرمایا آخری شرط. کہنے لگا جی مینوں یاد ہے. میرے مولا فرمایا کیڑی؟ کہنے لگا اسی ایک جانور دے سامنے دوجے جانور نوں سپا دے. میرا خیال ہے مجلس مکمل ہو گئی. منہ کربلا کر کے میرے مولا فرماتے سن بابا مینوں دکھ کھا گئے نے. لوکی تے جانور دے سامنے جانور ذبح نہیں کرتے. تینوں چوتھے قدم تو بیٹی ویندی رہی، 17 قدماں تو سکی بہن ویندی رہی. جملہ کریمی دا سن لو، میرے لو ویکھو. میں اعلان کرنا جی، میں اعلان کرنا جے جنازہ ادو آنا جدو میں اعلان کرنا. تسا اعلان نہیں کر سنے؟ خیر جو شاہ جی جنازہ تیار ہے. شاہ جی تیار ہے؟ تیار ہے جنازہ جی. میں اعلان کرن لگا. کریمی دا جملہ پڑھا. پیو دا آخری ویلا ہوئے تے سکا پتر کول ہوئے تے پیو ہائے کرے نہ ہائے، پتر دی جان نکل جاندی ہے لائق ہوئے. وہ پھر تنگ آ کے آندا بابا میں کی کراں، دس نا میں کی کراں، ڈاکٹر بلاواں تیریاں بھیڑاں بلاواں تیریاں تیاں بلاواں، بابا میں کی کراں. ادھر ویکھنا جدو زہرا دے پوترے نو خون دی الٹی آئی ہے، حضرت امام محمد باقر ہتھاں تے خون لے کے فرماندے نے بابا میں کی کراں. جدو میرے پیر نے پوچھا نا بابا میں کی کراں، میرے مولا سجاد فرماندے نے مینوں چھڈو دا آخری ویلے. باقی فرماندے نے کون؟ فرمایا مینوں چھڈ دے فضا دا آخری ویلے. جا ٹر جا ساڈا پردیسا اج ساتھ دیندی رہی. بس جی وہ صاحب مکمل ہو گیا. بس میں ایک جملہ آخنا تو اعلان کرنا. میری مجلس مکمل ہو گئی. شاہ جی جنازہ تیار ہے؟ کسی دی اڈیق تو نہیں بھائی؟ جنازہ تیار ہوئے. اچھا جی اچھا. فرماندے نے اڈیق لو. کنوں کنوں اڈیقا؟ میرے پیر سجاد دا جنازہ بی بی کبرا نو اڈیقا. میں آواز پہ دینا بی بی سگرا، بی بی سکینہ، مخدرات عصمت پردے دا انتظام ہے. ایک لمحے واسطے آ جاؤ جڑے پیر دا جنازہ اعلان کر رہے ہو. سندرانے دے مسلمانوں 3:35 تے اکبر دے ویر دا جنازہ سنے جنا اعلان. اج فلانی گلی چوں اینے بجے او دا جنازہ اٹھایا جائے گا. اوے مسلمانوں، اوے سندرانا سیداں جو 3:25 تے اکبر دے ویر دا جنازہ تیار ہے. حسین دے اجڑے پتر دا جنازہ تیار ہے. سلامی دے کے آکھو واہ حسین. ہر گھر میں مصلے کبھی آباد نہ ہوتے، ہر گھر میں کبھی مصلے آباد نہ ہوتے، دنیا میں اگر سید سجاد نہ ہوتے.